کہیں دی غربت دا پردہ رکھیندا تہے یار آون تو پہلے دسیندا تہے تیرے دربار وچ ایک گناہ گار دا جڑے رنگ وچ صحیح ذکر تھیندا تہے اچھا تو مر ونے یعنی میں مر ونجاں یار بولن تو پہلے سوچیندا تہے یار یاری نہ سہی شہر داری تہے چار لوکاں دے وچ ہتھ ملیندا تہے وقت عرفان آیا ہوئے ضروری تے نہیں وقت عرفان آیا ہوئے ضروری تے نہیں در تے آیا تو ناشاں پوچھیندا تہے